سورہ اخلاص پڑھ دے 3 مرتبہ اللہ قرآن پورے پڑھے دا اجر عطا کر دیں دینے۔ فرمایا اگر چاہنا ہے گھر چو جادو جنات انہاں دا سایہ اثر نکل جائے معوذتین پڑھیا کر، صبح و شام پڑھ کے دم کریا کر۔ معوذتین آکھیا جاندہ ہے قرآن کریم دی سورہ نمبر 113 تے 114 سورہ فلق اور سورہ ناس۔ نبی پاک فرماندے نے اے 2 سورتاں پڑھ کے اپنے آپ تے دم کر لینا تیرا کام میں جادو شیطان تے حاسدین دے حسد کو بچانا اللہ رب العالمین دا کام ہے۔ نبی پاک نے آخری وقت دے اندر جدو نبی پاک دا آخری وقت سی نا تے ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ ہائے اللہ قربان جاواں اس ماں دیاں عظمتاں تو انہاں ایک ایک کر کے ساریاں گلاں ہی پہنچا چھڑیاں نے۔ ماں فرماندیاں نے آخری وقت تے میں سورہ فلق اور سورہ ناس پڑھیے معوذتین پڑھ کے نبی پاک دا ہاتھ مبارک اپنے ہاتھ دے اندر پکڑیا تے نبی پاک دے جس کیونکہ نبی پاک دا ہاتھ با برکت ہے نا سب تو زیادہ۔ ماں جی فرماندیاں نے آخری وقت دے اندر بھی نبی پاک نے انہاں دے نال اتنا پیار کیتا ہے۔ یارو قرآن دے نال وفا کرو گے قرآن تو اڈے نال وفا کرے گا، اگر قرآن دے نال بے وفائی کرو گے یارو پھر دنیا بھی ساڑی برباد پھر آخرت بھی ساڑی برباد۔ اپنے بچیاں نو حافظ بناؤ عالم بناؤ۔ اجے ٹائم پورا ہو گیا نہیں تے اے حافظ قرآن دی شان تے اگو شروع ہونی سی، اجے تک تے قرآن پاک دیاں پہ گلاں ہوندیاں سن۔ انشاءاللہ اگلی مرتبہ جدو آئے حافظ قرآن دی شان دا تذکرہ کرانگے۔ حافظ قرآن نبی پاک فرماندے نے جڑا حافظ قرآن ہے نا تیرا پتر انجینئر ہے، جج ہے، وکیل ہے، ڈاکٹر ہے، بڑے بڑے عہدیاں تے وے، قیامت دا دن ہوئے گا کوئی تیرے کام نہیں آئے گا سوائے حافظ قرآن تو۔ حافظ قرآن دی وجہ تو چٹا انپڑھ ابا جاہل ابا بنیا تے مٹیاں دے اندر کئیاں چلان والا ابا جنہوں قرآن و حدیث دا پتہ ہی کوئی نہیں، قیامت دا دن نے اللہ پاک نے سونے دا تاج سر تے پہنا دیتا ہے۔ مالکا اے منو تاج کا دا پوایا ہے؟ فرمایا اے جڑا پتر حافظ بنایا ہی نا اے دی وجہ تو سونے دا تاج تیرے سر تے پوا دیتا ہے۔ کہو سبحان اللہ۔ دنیا بے وفائیاں دا نام ہے، دھوکے دا نام ہے، دنیا دے کلو بچ جاؤ، قرآن دے نال دل لگا لو۔ آئندہ خطبہ جمعۃ المبارک جب بھی ہوگا انشاءاللہ